السلام علیکم، میں تہاڈا اپنا مانی بھائی، امید کردا کہ سارے بھائی ٹھیک ہوسو گے۔ اسی جی، میں جناب اس ٹائم موجود ہاں ضلع قصور دے اندر، جیہڑا لاہور توں تقریباً 50-60 کلومیٹر دا فاصلہ ہے۔ پچھلی رات میں لاہور رہیا، اگے میں سفر کیتا قصور دا، کوئی ولاگنگ دے حوالے نال۔ اور قصور، جس طرح کہ تسی جاندے ہو، قصور ایک تاریخی حوالے نال بہت ہی قدیم شہر ہے۔ اس دی تاریخ دسدن تقریب 2000 سال توں، 2000 سال پرانا ایہہ شہر جیہڑا ہے اوہ آباد ہے۔ اور میرا جیہڑا اوہ پہلا سفر ہے قصور دا، اور قصور چوں کافی ایسے مقامات نیں تاریخی، اور کافی تاریخ وی قصور نال جڑی ہوئی ہے۔ اوہ وی انشاءاللہ تہانوں صبح قصور دیاں کافی جگہ دا وزٹ کراواں گے۔ فی الحال میں لتھا لاری اڈے اور ایک مین روڈ توں انٹری ماری، اندر سٹی دی طرف جا رہیا۔ ہن فی الحال مینج کرنا ہے رات رہنے دا، کوئی کمرہ جیہڑا ہے اوہ اوہدے تلاش کرنا ہے، کرائے تے مل جاوے، ویسے مل جاوے۔ اس توں بعد صبح دا انشاءاللہ ولاگ شروع کراں گے۔ فی الحال کمرہ جیہڑا اوہ تلاش کرن دی کوشش کردے ہاں۔ ویڈیو نال رہوے، اگے جا کے پچھدے ہاں کسے کولوں کمرے دے حوالے نال۔ السلام علیکم بھائی جان، کمرہ کرائے تے مل جاسی؟ کمرہ؟ ہاں جی۔ ہوٹل وغیرہ تے ایتھے نہیں، پرانی لاری تے۔ فیملی نال آئے تسی، کلے؟ نہیں، کلے ہی۔ کتھوں آئے جی بھائی؟ میں منڈی بہاؤالدین۔ منڈی بہاؤالدین۔ ہاں جی۔ میرے خیال سے پرانا لاری تے دیکھیا جی، ڈرائیور ہوٹل توں سدھا لگے چوک، بالکل سدھا 5 منٹ دا راہ، ایتھوں 5 منٹ دا لگے، بالکل سدھے جانا ناگل شیر تے۔ ہاں جی۔ ڈرائیور ہوٹل چوک آوے گا ایسا، ڈرائیور ہوٹل آوے گا، سامنے سڑک پرانے لاری اڈے جاندی ہے۔ اچھا۔ ادھر ہوٹل ہی ہے، ادھر۔ پیدل 5 منٹ دا سفر ہے؟ ہاں، ایتھوں پیدل ڈرائیور ہوٹل 5 منٹ اگے، اگوں اوتھے رکشے لگے ہوندے، 10 روپے لین تے اوتھے تہانوں لا دیندے او۔ مل جائے۔ مہربانی، شکریہ کمرے واسطے۔ السلام علیکم بھائی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا بھائی، ایہہ دسو، کمرہ مل جاسی؟ کمرہ مل جاسی رات رہنے واسطے کرائے تے ایتھے نزدیک کسے ہوٹل چ؟ کوئی نہیں پتہ۔ چلو۔ السلام علیکم بھائی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، ایہہ دسو، کوئی کمرہ کرائے تے مل جاسی رات رہن واسطے؟ کتھوں آئے جی؟ منڈی بہاؤالدین۔ اچھا، کی کردے ہو تسی؟ ولاگنگ، ویڈیو ولاگ، ویڈیو ولاگ۔ ہاں جی۔ ویڈیو ولاگنگ یوٹیوب چینل ہے۔ جی ہاں۔ اگے لاری اڈا کنا دور ہے؟ لاری اڈا بہت دور ہے۔ اچھا، اگے ایک بھائی پچھیا، کہہ رہیا تھوڑا ہی ہے۔ اگے ایک بھائی پچھیا، کہہ رہیا نزدیک ہی ہے۔ اگے تقریباً ہے 2 کلومیٹر۔ اچھا، اچھا۔ رکشہ فیر پھڑیے۔ ہاں جی، اوتھے جانا ہے۔ السلام علیکم چاچا جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، ایہہ دسو، کوئی کمرہ کرائے تے مل جاسی رات رہن واسطے؟ پرانے لاری اڈے۔ پرانے لاری اڈے؟ بڑے لیندے نیں، 1700-1800 روپیہ لیندے نیں۔ ہور کوئی نہیں، کوئی ڈسکاؤنٹ والا؟ نہیں، ڈسکاؤنٹ والا ہوئے تے مندر پاسی ہونا ہی چاہیدا، بسترا دین تے سارا کجھ، منجی چارپائی دین تے۔ اچھا۔ ہوٹل ہے۔ اچھا۔ پرانے لاری اڈے۔ اچھا۔ اندر۔ السلام علیکم بھائی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ بھائی، کوئی کمرہ کرائے تے مل جاسی؟ السلام علیکم بابا جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، ایہہ دسو، کوئی کمرہ کرائے تے مل جاسی؟ جی ہاں۔ کمرے کتھے مل جائے؟ پرانے لاری اڈے۔ کنا کو سفر ہے؟ ایہہ سدھا جاؤ نا۔ ہاں جی۔ اگے چوک ہے۔ ٹھیک ہے۔ چوک توں ایسا تو تھوڑا جیہا اگے پرانا لاری اڈا ہے۔ صحیح، مہربانی۔ اچھا جی، اس توں وی پچھیا، لاری اڈے دا کہہ رہے نیں کہ تہانوں کمرہ جیہڑا لاری اڈے۔ السلام علیکم بابا، کی حال ہے؟ ایہہ دسو، کوئی کمرہ کرائے تے مل جاسی رات رہنے واسطے؟ اچھا، لاری اڈا کیہڑی سائیڈ تے بھائی؟ لاری اڈا۔ اگلا گول چکر آئے گا، سدھا ہی لگنا، لاری اڈا آئی جائے گا۔ کمرہ، بھائی، کمرہ مل جاسی کرائے تے اوتھے؟ کمرہ کرائے تے مل جاسی؟ کتھوں آئے؟ منڈی بہاؤالدین۔ جے کمرہ لینا نا، اگلے چوک جاوے گا ڈرائیور ہوٹل۔ ہاں جی۔ ڈرائیور ہوٹل توں کسے نوں پچھنا، میں بھائی عمر مارکیٹ جانا ہے۔ اچھا۔ اوہ چند قدماں دے اگے عمر مارکیٹ ہے موبائلاں والی۔ ٹھیک۔ اوتھے جاؤ تے تہانوں کمرہ لبھ جائے گا، اوہ کمرہ دیندے نیں۔ اچھا۔ مہربانی۔ عمر مارکیٹ ہے۔ السلام علیکم، کی حال ہے بابا جی، ٹھیک ہو؟ ایہہ دسو، کوئی کمرہ کرائے تے مل جاسی ایتھے؟ اوہ تھوڑا اگے جاؤ گے نا، پرچون والی دکان ہے۔ اچھا۔ اوہدے اُتے وی کمرے نیں۔ ٹھیک ہے۔ جو سامنے چوک ہے، فروٹے والی دکان ہے۔ اچھا۔ اوہدے اُتے بڑے فلیٹ ہیگے۔ اوہ دیندے نیں۔ ٹھیک۔ مہربانی۔ تے پرانے لانی دے بڑے۔ ٹھیک۔ ایہہ چاچے تقریباً۔ السلام علیکم، کی حال چاچا؟ ایتھے کوئی کمرہ مل جاسی رہن واسطے؟ اوہ فروٹے والی دکان ہے، چوک دے نال ہی ہے۔ اچھا۔ شہر ہے بھائی۔ البیک قصوری۔ السلام علیکم۔ کمرہ چاہیدا کوئی کرائے تے؟ سامنے لین چلدی پئی، لین۔ ہاں جی، کنے پلازہ ہووے۔ کوئی ڈسکاؤنٹ والا ہووے، انج نہ ہووے با۔ ہاں، سوہنا ہے۔ کوئی ڈسکاؤنٹ والا ہے یا مہنگا زیادہ؟ لاری اڈا کنا سفر ہے بھائی؟ لاری اڈا۔ لیفٹ ہینڈ ٹرن ہوو تے رکشہ لے لینا، کیونکہ دور ہے تھوڑا۔ اچھا۔ شہراں چ فیر ہر بندہ جیہڑا اوہ جان بندے نہیں لا سکدا۔ کی حال ہے بابا جی، ٹھیک ہو؟ ایہہ دسو، کمرہ کرائے تے مل جاسی؟ رہن واسطے کمرہ، کمرہ رہن واسطے۔ ایہہ نال ہوٹل ہے فروٹے والا، صادق گجر۔ ایہدے سامنے دفتر بنیا ہے۔ ایہہ جیہڑا عمر پلازہ ہے؟ ایہہ نال یار، ایہہ پر۔ لاری اڈا اتھوں کنا سفر ہے؟ لاری اڈا کمرے نہیں ہے اوتھے، لاری اڈا کچھ نہیں ہے۔ اچھا۔ ایویں توں ویلی بندہ کہے کہ یار جاؤ اوتھے نیچے جوآں دا نہایت چوری دا گھر ہے۔ ایتھے VIP کمرہ ملے گا تینوں فرسٹ کلاس۔ ٹھیک، مہربانی۔ ویر، کوئی کمرہ کرائے تے، بھائی جان، کمرہ کوئی کرائے تے مل جاسی؟ اگے۔ اچھا جی، اک استقبالیہ بہترین کمرے رہائش چیک کردے ہاں۔ ہے کوئی بھائی جان؟ ہیلو۔ ایہہ دفتر تہاڈے کول ہے بھائی؟ ہاں جی۔ کی حال ہے؟ کمرہ مل جاسی کوئی؟ ہاں جی، ہاں جی۔ الحمدللہ بھائی جان، کمرہ مل گیا۔ بھائی دی ملن قصور، قصور نال ہی تعلق ہے؟ ہاں جی۔ قصور شہر نال ہی تعلق ہے۔ اوہ کہہ رہے نیں کہ اگے وی کمرے ہن، اگے میں پچھے اک بندے گائیڈ کیتا، تسی ویڈیو لازمی ویکھ لینا، پر لاری اڈے جیہڑے کمرے نیں نا، اوتھے چوری چکاری دا بہت مسئلہ ہے، رسک بڑی ہے۔ لیکن بھائی ہوری الحمدللہ ملے نا، انہاں بڑا اچھا تعاون کیتا ہے۔ طارق کمانڈو جی۔ طارق کمانڈو، قصور دے رہن والے ہو؟ ہاں جی۔ شادی شدہ ہو یا؟ ہاں جی۔ کنے بچے؟ پنج بچے۔ ماشاءاللہ۔ چار بیٹیاں، اک بیٹا ہے۔ ماشاءاللہ، اللہ پاک زندگی دراز کرے۔ ساڈے نال تعاون کیتا ہے، بڑی گل ہے۔ میں تے پچھے جیہڑے لوک جنہاں دی گائیڈ کردے آ، تھوڑا نا ڈراندے آ، تھوڑا ڈردے آ، جان شہر تے جان۔ بڑی مہربانی۔ چلو ویڈیو نال رہے، فیر کمرے دا وزٹ کراں گے انشاءاللہ۔ ہاں جی، کمرہ مل گیا ماشاءاللہ، VIP ماحول۔ گڈ بائے دوستو، ویڈیو انجوائے کرو، لائک کرو، شیئر کرو۔